سب توں پہلے تمام تر دوستاں نوں میں بندہ ناچیز عدیل احمد عدیل دی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ سالانہ عرس و میلہ پیر عبداللہ شاہ بخاری المعروف پیر نمانے شاہ بخاری، اج دا عظیم پنجابی محفل مشاعرہ، بھائی کامران مقبول جٹ صاحب، بھائی مقصود قردوسی صاحب اور خصوصاً حکم میرے وڈے بھرا دا، اگر میں نہ آواں تاں اوہ ناراض ہوندا ہے، جناب ملک ندیم وٹو صاحب۔ جھنگ مشاعرہ چھوڑ کے تہاڈی محبت لے آندی ہے۔ بھائی جان، تھوڑی جیہی حال چال ختم کرنی نے، دو دوہڑے پڑھنے، سٹیج چھوڑ دیونا۔ اک ثواب دے طور تے استاد ثمر دا شعر پڑھساں۔ خدا دی ساری خدائی دے وچوں جمال ورگا تاں لبھ کے لئی آ۔ کیا بات عدیل۔ خدا دی ساری خدائی دے وچوں جمال ورگا تاں لبھ کے لئی آ۔ ہاں، نبی دا ثانی تاں دور دی گل اے، توں وال ورگا تاں لبھ کے لئی آ۔ نبی دا ثانی تاں دور دی گل اے، توں وال ورگا وی لبھ کے لئی آ۔ جا اتنی چھوٹ ای، میرا قتل لکھا لے، علی جیہا نہیں، بلال ورگا تاں لبھ کے لئی آ۔ شعر پانی نوں ہے کہ سارے جگ نوں اے بھاویں لوڑ تیری، پر تیرے کم اصول دے نہیں۔ تیرے سامنے کربل خشک ہوئے، کیا پھل باغ رسول دے نہیں۔ اللہ کرے سمجھ آ جاوے۔ شعر پانی نوں آہدا ملک ندیم وٹو صاحب، سارے جگ نوں اے بھاویں لوڑ تیری۔ بھائی جان، قسم خدا دی، میں ایندا بہت وڈا فین۔ ٹھیک ہے نا؟ ایہہ اپنا مہمان ہے۔ اگلے جو شعر وی جتنی تساں داد دتی ہے، بے شک بہت بڑی، لیکن اس شعر نوں داد توں بغیر نہیں جاواں گا۔ ایہہ اپنا مہمان ہے۔ آپاں راوی دی دھرتی آں، آپاں نوں ثبوت دینا چاہیدا ہے کہ ساڈا بھائی آیا ہے۔ بس سانوں بے شک تسی داد دیویا ہی نہیں۔ ٹھیک ہے جی، اوکے۔ سارے جگ نوں اے بھاویں لوڑ تیری، پر تیرے کم اصول دے نہیں۔ تیرے سامنے کربل خشک ہوئے، کیا پھل باغ رسول دے نہیں۔ تھوڑی جیہی بیس دے وی۔ تیرے سامنے کربل خشک ہوئے، کیا پھل باغ رسول دے نہیں۔ سانوں اج وی تیرے توں ہے نفرت، تینوں پینے آں ڈھڈوں قبول دے نہیں۔ توں تاں پانیاں اینا نیر کیتا ہے، متھے لگنا نہیں اوہ بتول دے نہیں۔ سائیں، سٹیج والے دا حکم ہوگا، تہاڈا وی دل ہے۔ تاڑی مارو کہ جگ دے بیٹھے ہو۔ سارے جگ نوں اے بھاویں لوڑ تیری، پر تیرے کم اصول دے نہیں۔ تیرے سامنے کربل خشک ہوئے، کیا پھل باغ رسول دے نہیں۔ سانوں اج وی تیرے توں ہے نفرت، تینوں پینے آں ڈھڈوں قبول دے نہیں۔ توں تاں پانیاں اینا نیر کیتا، متھے لگنا جیویں بتول دے نہیں۔ میں اج اپنے شوق توں دو مولیاں اپنے بھرا دیاں تے مڑ توں میں اپنے دوہڑے ڈانگاں رنگے۔ استاد غلام مصطفیٰ بیٹھا۔ کیا بات! دی بولی اے۔ تینوں تکیا تے پیڑیاں نوں بھل گئی۔ ہائے۔ میں توے اتے دل دھریا۔ ہائے، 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 ہائے۔ تینوں تکیا تے پیڑیاں نوں بھل گئی، توے اتے دل دھریا۔ ہو مدار تے حبیب نوں پھرولیا تے لدھے مینوں پنج نکتے۔ ہائے، ہائے۔ ہو مدار تے حبیب نوں پھرولیا۔ آ جیہڑا بھائیا سوٹی لئی بیٹھا ہے، تیرے شہر جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ سائیں کہ تیرے شہر جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ اج جس گل توں میرا ہاں سڑدا، اس گل نوں رڑکیا نہ کر۔ ہک گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ اوئے نہ لون عدیل دے زخماں توں بے دردا چھڑکیا نہ کر۔ ہائے، ہائے، ہائے۔ بھائی کامران مقبول جٹ صاحب، بھائی مقصود صاحب، مہر شہزاد صاحب، نواں شعر کہ معذوری ہئی تیری آمد تے با ادب کھلو نہیں سکیا۔ اوئے ہائے ہائے ہائے۔ معذوری ہئی تیرے آون تے۔ معذوری ہئی تیری آمد تے با ادب کھلو نہیں سکیا۔ مجبور توں استقبال تیرا جیویں دل آہی ہو نہیں سکیا۔ دوہڑا میرا ہن شروع ہونا، تری لائن توں اگے ویکھنا۔ بلال صاحب، معذوری ہئی تیری آمد تے با ادب کھلو نہیں سکیا۔ مجبور توں استقبال تیرا جیویں دل آہی ہو نہیں سکیا۔ تیرے منہ توں دھوڑ ہے سفراں دی، ہنجوں نال میں دھو نہیں سکیا۔ ساری زندگی اک نوں سجن میں جاتا ہے، کر اک توں دو نہیں۔ نہیں سکیا، نہیں۔ کیا بات، کیا بات۔ بھائی، ایہہ کنڈ میری اپنی، اللہ دا ناں ہے، تیرا تاں ہتھ 3 کلو دا۔ کیا بات۔ اک ہور نواں دوہڑا بھراواں دی نذر۔ آ جیہڑے بھرا بڑی دیر توں انتظار چ ہن پئے عدیل نوں سننا ہے۔ سہی کہ تیری جدن عدیل دے بدلے وچ لگی نہیں اک سود دی اٹی۔ تیری جدن عدیل دے بدلے وچ لگی نہیں اک سود دی اٹی۔ مڑ سانبھ کے رکھ بھن بھور بھاویں یا ویچ بنا لے کھٹی۔ ہائے، ہائے۔ معذور نے نوں احساس کیتا، کیتی نوں ظلماں دی گھٹی۔ میرے بت دی حالت ویکھ تاں سہی، اجیاں نہ چیہ نوں وٹی۔ کیا بات، کیا بات۔ قابل عزت میرے پیارے بھائی، راوی دا فخر، اتنی داد نہ دیو، تھاپڑے مار مار کے اوہنوں خون دی الٹی آ جاوے۔